جتھے میرے حضور تڑ آئے جتھے میرے حضور تڑ آئے اوتھے رہندا سدا سویرا وچ قبر دے آقا آنکھن گے وچ قبر دے آقا عقیدہ ہے دونوں ہاتھ اٹھا کر بتائیے وچ قبر دے آقا آنکھن گے اینو چھڈ دے سارے گھرانے اچوں پانچ تن دا گھرانا وکھرا ہے دنیا دے سارے گھرانے اچوں پانچ تن دا گھرانا وکھرا ہے اللہ پاک دی سو ساہدا دے اندر اللہ پاک دی سو ساہدا سائے نا تے اندر اللہ پاک دی سو سائے